بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وَقَانَ رَسُولًا نَبِيًّا۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسول دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحبوں اور ساتھیوں، تسا احباب نے اس بات دا علم ہے کہ سابقہ 2 جمعہ تو سیرت ابراہیم دا آغاز ہویا ہے، تو بات جلدی جلدی آج اس مقام تے پہنچی ہے، اور جو میرے آج دے اس مبارک مقدس مطہر جمعہ دا عنوان بھی ہے کہ قربانی ہو تو ایسی۔ کائنات دے اندر کوئی چیز ایسی نہیں جڑی قربانی نہیں دیندی۔ اگر انسان تو دنیا چاہے ہیں تو تیری ماں نے قربانی دیتی ہے، اگر تو بیوی بچے پار رہے ہیں تو تم بھی قربانی دے رہے ہیں۔ ایک قربانی ہوندی اپنے مال دی، ایک قربانی ہوندی اپنا علاقہ چھڈن دی۔ پوچھو نہ لوکاں نوں جڑے پردیس سے بیٹھے نے اپنا گھر اپنا پیٹ پالن واسطے کہ کس پاس تول دی ہے۔ ایک قربانی ہوندی ہے اپنے آپ دی، اپنی جان دی، تے ایک قربانی ہوندی ہے اپنے مال دی، تے ایک قربانی ہوندی ہے اپنی اولاد دی۔ کائنات دیاں قربانیاں ایک پاسے بیٹے دے گلے تے چھری رکھنا، ایک پاسے
پوری دنیا دیاں قربانیاں مل کے بھی بیٹے دی گردن دی قربانی دا مقابلہ نہیں کر سکتی. دعا گو ہاں کہ اللہ آج دا مبارک اور مقدس جمعہ سن کے سنا کے عمل کرم دی توفیق عطا فرمائے، اور اللہ ساڈا ایتھے بیٹھنا شرف قبولیت نہ نوازے. ذرا توجہ میرے یار رکھیا جے. پچھلے جمعے بات چلدی چلدی ایتھے پہنچی کہ نمرود نے بات کہی کہ ابراہیم اپنے باپ نو کہہ، اپنے رب نو کہہ کہ اپنی فوج کٹھی کر لے تے میں نمرود نال جنگ کر لے. اور آئیے البدایہ والنہایہ جلد نمبر 1 صفحہ نمبر 139. اللہ پاک نے نمرود نے ساری اپنی فوج کٹھی کی تھی تے ایک میدان چ نکل گیا تے آسمان تو آرڈر ہویا، فرمایا میرے جبریل جی جی رب جلیل، فرمایا ہوں نہیں چلا جا. حضرات حدیث صحیح ہے، سند دا میں ذمہ دار ہاں. البدایہ والنہایہ جلد نمبر 1 صفحہ نمبر 139. اللہ پاک نے آسمان تو جبریل نو بھیجے ہے، فرمایا جا نمرود دے کول چلا جا تے جا کے نو دین دی سمجھ دی دعوت دے کے آ. حضرت جبریل آئے، آ کے کہن لگے میں اللہ دا فرشتہ ہاں، میں تیرے واسطے دین دی دعوت لے کے آیا ہاں. اے نمرود اپنی فوج دے نشے دے اندر تو تھویا سی، تکبر دی چادر نے لپیٹی سی تے آمدہ ہے اگر تو رب دا فرشتہ میں تے میں بھی دنیا دا رب ہاں. تو اپنے رب نو کہہ اپنی فوج لے آ میرے نال جنگ کر لے. اتنی گل ہوئی ہے انہیں ایک تیر آسمان وال چلایا تے تیر آسمان تو تھلے گرد ہے تے اے دے اگے خون لگ گیا ہویا ہے، کسے پرندے نو لگ گیا، اے دے اگے خون لگا ہے. اے تیر اٹھا کے آندا ہے او ابراہیم تیرے رب نو میں قتل کر دیتا، استغفر اللہ معاذ اللہ. تے آسمان تے میرے رب نو جلال آ گیا ہے. فرمایا اپنی فوج میرے رب نے کلی ہے تے فوج کیڑی ہے؟ مچھراں دی فوج میرے رب نے کلی ہے. مچھر ویکھے جنا چھوٹے چھوٹے مچھر نے، انہاں دی فوج میرے رب نے کلی ہے. میرے آ دوستا جدو قدرتاں ہوندیاں نے پھر فطرتاں جواب دے جایا کر دیاں نے. اگر میرے رب نے اپنا گھر بچان دی واری آئی ہے، بیت اللہ بچان دی واری آئی تے قرآن کی کہہ رہی ہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل. جدوں بیت اللہ دی واری آئی میرے رب نے ابابیلاں دی فوج نو کل دیتا ہے تے اج میرے رب دی اپنی عزت بچان دی واری آئی تے رب نے مچھراں دی فوج نو کل دیتا ہے. اے فوج ہوندی ہے تے نمرود دی جتنی بھی ریاست ہے جتنی بھی فوج کھڑی ہے انہاں دے اوتے جپٹ جاندی ہے. اے مچھر سارا ہی گوشت کھا جاندے نے نمرود دی فوج دا. تے ایک مچھر آ کے میرے رب نے حکم دیتا ہے، اللہ دے حکم دی نال ایک مچھر ایک دے نک دے اندر چلا جاندا ہے. اے مچھر دماغ دے اندر چلا گیا ہے، اے نمرود دے دماغ دے اندر جا کے گردش کرنی شروع کر دیندا ہے. نمرود نو جناب پکڑ کے دے محل تک پہنچایا جاندا ہے. حضرات نمرود دے سر دے اندر تھپڑ مارے جاندے نے، اے مچھر بیٹھ جاندا ہے. پھر جتیاں ماریاں جاندیاں نے، مچھر بیٹھ جاندا ہے. جدو جتیاں مارنیاں ہٹاندے نے چھڑ دے نے، مچھر پھر اٹھ کے گردش کرنی شروع کر دیندا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات جیڑا بے ایمان ہے کافر جیڑا ہے دنیا تو اپنے سر دے اندر جتیاں کھاندا ہی مر جاندا وے. اے تو پتہ کی چلدا ہے جنہاں لوگاں نے میرے رب دی عزت تے حملہ کیتا ہے او جتیاں کھاندے ہی دنیا تو چلے جاندے نے. تے جنہاں میرے رب دے دربار دی حفاظتاں دا ذمہ چکیا ہے او ابابیلاں نو میرے رب نے اپنے قرآن دے اندر بھی ایک آیت بنا کے سورت بنا کے نازل کر دیتا ہے. جنہاں لوگاں نے میرے پیغمبر تے نبی دے صحابہ دے دروازے دی چوکی داریاں دا ذمہ چکیا ہے میرے
میرے رب نے انہوں نے اس جہان چ بھی عزت دیتی ہے تے اگلے جہان چ بھی عزت دے دیتی ہے۔ میری جماعت دا ہیرا عبد المتین اصغر حافظ اللہ رحمہ اللہ تعالی جناب بیگم کوٹ چوک دے اندر قرآن پڑھدا چلا گیا ہے۔ کیونکہ انہاں میرے نبی دے صحابہ دی چوکڑ دا نوکری کر کے دکھائی ہے۔ حضرات اللہ والے بن جاؤ، میرے پیغمبر دے نال جڑ جاؤ۔ نمرود دی مثال بعد دی چیخ چیخ کے گواہی دے رہی ہے، رب نال دشمنی نہ پایا جے، رب نال لڑائی نہ کرے آجے، میرے رب دی عزت تے زبان درازی نہ کرے آجے، میرے رب دی حرمت تے جناب اپنے حملہ نہ کرے آجے۔ حضرات ادھروں آرڈر ہویا ہے حضرت ابراہیم علیہ السلام نو تسی اپنا علاقہ چھڑ جاؤ، اللہ اکبر کبیرہ۔ میرے رب نے آرڈر کر دیتا ہے میرے ابراہیم جی ان تسی ایسے علاقے جو اور نہیں رہنا، اپنا علاقہ چھڑ کے چلے جاؤ۔ حضرت ابراہیم نے سامان بنے ہیں تے نال اپنی بیوی اماں جی سارا لے لیاں، اللہ اکبر کبیرہ، تے علاقہ چھڑ کے ہجرت کر کے چلے گئے نے۔ چل دے حضرت اسماعیل اجے پیدا نہیں ہوئے، میرے اسماعیل دی ولادت تو پہلے دیاں گلاں پیا کرنا۔ حضرات سفر شروع کیتا ہے، چل دے حضرت ابراہیم علیہ السلام مصر دے علاقے جو گزرے نا، اس علاقے دا جڑا بادشاہ اے جتنیاں بھی عورتاں نے جڑیاں خوبصورت عورتاں ہویا کر دیاں سن انہاں نو اپنے بستر دی زینت بنایا کردا سی۔ اگر کوئی مسافر گزردا سی اے دے نال اگر کوئی خوبصورت عورت ہوندی سی اینو اپنے بستر تے بلا کے اپنے بستر دی زینت بنایا کردا سی۔ حضرات ذرا توجہ کرے آجے، توجہ میرے ار رکھے آجے، دھیان کر دے جائے آجے۔ حضرت ابراہیم علیہ السلام تے اماں جی سارا اللہ اس علاقے دے اندر آئیاں نا، انہاں نو خبر ملی اس بادشاہ نے اپنے حواری رکھے نے جڑے جا کے بادشاہ نو خبر کر دیندے نے۔ حضرت ابراہیم نو ایک دسن والا دسدا ہے اگر نال بھائی ہووے اگر نال ویر ہووے تے بادشاہ کچھ نہیں کردا۔ حضرت ابراہیم اپنی بیوی اماں جی سارا نو کہن لگے، ماں جی نو آندے نے سارا تو ہے بھی میری بہن بھی لگنی ہے، کیونکہ انہاں دی کزن لگدی سی، رشتہ داراں دے اندر شادی ہوئی سی، تے تو اس بادشاہ نو کہیں کہ میں تیرا بھائی ہاں تو میری بہن ہے۔ اللہ اماں جی سارا نو لے کے جایا گیا، حضرت ابراہیم بھی گئے۔ حضرت ابراہیم نو ایک الگ کمرے دے اندر بند کر دیتا جاندا ہے۔ حضرات علماء لکھ دے نے ایک کمرے دے اندر حضرت ابراہیم نے، ایک کمرے دے اندر اماں جی سارا نے، اللہ پاک نے درمیان دی دیوار نو شیشے دا بنا دیتا ہے کہ لے میرے ابراہیم اپنی بیوی نو تکدا رہے، تیری بیوی تیری اکھاں دے سامنے رہے گی۔ اللہ پاک نے دیوار شیشے دی کر دیتی ہے، دوجے پاسے اماں جی سارا نے، اللہ اکبر کبیرہ، اے ظالم بے ایمان ہوندا ہے۔ اللہ اماں جی سارا دے کول ماں جی سارا آندیاں نے مینوں 2 رکعتاں نماز پڑھ لین دے، مینوں عبادت کر لین دے۔ اماں جی سارا وضو کیتا 2 رکعتاں نیت لیاں نے تے دعا کی کر دیاں نے، اللہ اگر اج نے میری عزت نو ہاتھ لگا دیتا، اللہ اگر اج میرے جسم تے قابض ہو گیا، اللہ تیرے نبی دا بستر پلید ہو جائے گا، اللہ تیرے ابراہیم دی عزت تے داغ لگ جائے گا، اللہ اگر اج میرے جسم تے حاوی ہو گیا، اللہ تیرے ابراہیم دی سفید چادر تے داغ لگ جائے گا، اللہ مینو اس بے ایمان کولوں محفوظ کر لے، اللہ مینو اس بے ایمان کولوں بچا لے۔ اماں جی سارا نے کسے دا وسیلہ نہیں پایا، اے نہیں آکھیا نبی ابراہیم ہے بھی نبی نے، ہے بھی زندہ نے، ہے بھی کون لے نہیں کیا، اللہ میں ابراہیم دے وسیلے نہ تینوں اے گل آنی ہاں، یا اللہ میں ابراہیم کولوں منگنی ہے، ابراہیم دی تیرے اگے وے، میری ابراہیم اگے ابراہیم دی تر درگاہ۔ ماں جی سارا نے سجدے چ پے کے زمین تو تار کی دے نہ ملائی ہے، بولو یار آسمان دے رب نہ ملائی ہے، اللہ اکبر کبیرہ۔ ادھر اللہ آمدے نے سارا ہن تو آواز مینو ماری ہے، اگر میں تیریاں حفاظتہ نہ کراں تے مینو بھی رب کنے کہنا ہے، اللہ اکبر کبیرہ۔ ظالم بے ایمان بادشاہ جیڑا ہے
جناب گندی نیت دے نال گناہ دی نیت دے نال اما جی سارا دے کول آیا ہے اللہ اللہ حضرات دو حدیثاں ایک حدیث دے اندر ہوندہ ہے زمین دے اندر دنس جاندہ ہے دوسری حدیث دے اندر ہوندہ ہے دا سا اوکھا ہو جاندہ ہے انج لگتا جی میں مرن لگا ہے اما جی سارا آندیاں نے اللہ اگر مر گیا تے لوگ کہن گے ابراہیم دی بیوی قاتل آوے ابراہیم دی بیوی نے مارے ہے دوسری حدیث دے اندر ہوندہ ہے اے ظالم بے ایمان آپ ہی اپنے منہ آندہ ہے نی بی بی سارا میں نو معاف کر دے میں تیرے قریب نہیں آواں گا اللہ اکبر کبیرہ حضرات جدو ماں جی سارا نے معاف کیتا ہے اے دوبارہ پھر قریب آن دی کوشش کردا ہے پھر اللہ پاک نے نو یہی عذاب دے اندر مبتلا کر دیتا ہے پھر دوبارہ قریب آن دی کوشش کردا ہے حضرات 3 مرتبہ قریب آیا ہے 3 مرتبہ اللہ نے نو اسے عذاب دے اندر جناب مبتلا کر دیتا ہے حضرات میرے رب نے سبق کی دیتا وے توجہ میرے علی یار رکھ میرے رب نے سبق کی دیتا ہے حضرات میرا رب دسنا چاہ رہا ہے کہ جنہ لوگاں نے میرے نال لائی ہے میں انہاں دیاں عزتاں دا پاسبان بن جانا وا میں انہاں دیاں عزتاں دا رکھوالا آپ بن جانا وا اگر آج تو کسے دی بیٹی نو نہیں تکدا پھر تم ہی بے فکر ہو جا تیری بیٹی تے بیوی نو بھی کوئی نہیں تک سکے گا اوے نوجوانو اگر آج تو کسے دی عزت نو نہیں ویندا تے پھر بے فکر ہو جا تیری عزت نو بھی کوئی نہیں ویکھ سکے گا اگر تو آج کسے دی عزت نو پمال نہیں کردا دار نہیں کردا قیامت تک تیری عزت نو بھی کوئی پمال نہیں کر سکدا کوئی ذلیل نہیں کر سکدا اگر تو آج اپنی عزت نو اگر کسے دی عزت نو وینا تیریاں عزتاں نو ویکھن والے بھی آ جان گے میرے ابراہیم نے پوری زندگی کسے دی عزت نو نہیں تکیا تے میرے رب نے بھی ماں جی سارا نو تکن دیتا کسے نو بولو یار نہیں تکن دیتا حضرات ادھروں بادشاہ جیڑا ہے نے اپنے حواریاں نو بلایا ہے تے آندہ کی حدیث دے الفاظ نے آندہ اے ظالموں تسی میرے کل کیڑے جن نو لے کے آگے ہو کیڑی مخلوق نو لے کے آگے ہو انو جلدی جلدی میرے محل چو باہر کر دے ہو اما جی سارا باہر چلیاں نے انہیں اپنی بیٹی نو بلایا اس بادشاہ نے ماں جی سارا نو واپس بلایا اپنی بیٹی اما جی حاجرہ اللہ اکبر کبیرہ حاجرہ کون نے جنہ دی نسل جو میرے رب نے آخری نبی محمد پیدا کیتا وے صلی اللہ علیہ وسلم اما جی حاجرہ کون نے جنہ دے بدن جو میرے رب نے اسماعیل پیدا کیتا وے اللہ اللہ اما جی حاجرہ کون نے جنہ دی نسل جو امام الانبیاء آیا وے اگر تو میرے کلو ہور پوچھے تے میں تینوں دساں اما جی حاجرہ کون نے جنہ دے جسم جو جناب در یتیم آیا وے اگر تو میرے کلو ہور پوچھے تے میں تینوں دساں اما جی حاجرہ کون نے انہاں دی نسل وچوں انہاں دے پیٹ وچوں انہاں دی کمر وچوں اگر میں کہواں تے حضرات 7 آسماناں دا پرونا دنیا تے آیا وے اما جی حاجرہ کون نے انہاں دے جسم وچوں اللہ پاک نے اس شخصیت نو دنیا تے بھیجیا ہے جس شخصیت دے بارے قرآن بھی کہہ رہی ہے حدیث بھی کہہ رہی ہے لا نبی آبادی اور لوگوں دے تو بعد نبی نہیں آ سکدا اما جی حاجرہ کون نے اگر میں تینوں تعارف کرواواں انہاں دے پیٹ وچوں انہاں دے جسم وچوں اللہ پاک نے اس پیغمبر نو بھیجیا ہے جس پیغمبر نو بھیجن تو بعد اللہ پاک نے نبوت دا دروازہ بند کر دیتا وے حضرات اس ظالم بادشاہ نے اپنی بیٹی نال دے دیتی آندہ لگ دے تسی نیک ہو چلو میری بیٹی دی بھی زندگی سور جائے گی حضرات اما جی سارا آئیاں حضرت ابراہیم کہن لگے اما جی سارا نو مسکرا کے ویکھے ہے تے ویکھ کے آندے کی نے میرے رب نے تیریاں عزتاں محفوظ رکھیاں نے کہ نہیں اما جی سارا آندیاں عزتاں محفوظ نہیں رکھیاں بلکہ میرے رب نے اے لونڈی بھی سانو عطا کر دیتی ہے اے لڑکی بھی اللہ پاک نے عطا کر دیتی ہے حضرات ایتھوں سفر اگے نہیں حضرت ابراہیم نے کیتا واپس چلے گئے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام واپس چلے گئے ادھروں اما جی سارا دے جسم چ اولاد نہیں ہوندی حضرات عمر جیڑی 80 سال دے قریب پہنچ گئی ہے اولاد نہیں ہوندی 85 سال ہو گئی اولاد نہیں ہو رہی 90 سال دی عمر ہو گئی اولاد نہیں ہو رہی تے ماں جی سارا نے آپ ہی حضرت ابراہیم نو اپنی لونڈی اما جی حاجرہ وقف کر دیتیاں اما جی حاجرہ نو دے کے اما جی سارا کی آندیاں نے حضرت ابراہیم نو آندیاں نے تسی انہاں نال شادی کر لو شاید میرے جسم جو اولاد نہیں ہوئی انہاں دے جسم تو تہاڈی اولاد مل جاوے
تانوں جانشین مل جاوے۔ حضرات اما جی ہاجرہ دے نال حضرت ابراہیم نے شادی کی تھی نا، شادی ہو گئی، کچھ دن گزرے اللہ پاک نے رحمت کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، بچہ پیدا ہویا ہے۔ کیڑا بچہ پیدا ہویا؟ حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوئے۔ اللہ پاک نے بی بی ہاجرہ دی جولی نو ہریاں بریاں کر دیتا وے، بچہ پیدا ہو جاندہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی 90 سال دے قریب عمر ہے تے ادھروں خوشخبری آ گئی، اما جی سارا دے کول بھی خوشخبری آ گئی۔ دو فرشتے آئے نے، اے آکے آمدے نے ابراہیم اسی فلاں قوم دے اتے اللہ دا عذاب لے کے آیا تے تینوں بیٹے اسحاق دی خوشخبری دینا آیا۔ حضرات ادھر ماں جی سارا دے گھر بھی بیٹا پیدا ہو گیا، ادھر ماں جی ہاجرہ دے گھر بھی بیٹا پیدا ہو گیا تے قرآن کی کہہ رہے ہیں وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ ہم نے اسی پتر اسماعیل ہی نہیں دیتا بلکہ اسی تے نبی بھی دیتا ہے تے سچا تے پکا بنا کے بھیجے آوے۔ حضرات بچہ پیدا ہویا ہے، اجے کچھ دن گزرے نے، ادھروں اعلان ہو جاندہ ہے آسمان تو آرڈر آ گیا ہے۔ اللہ جی کی آرڈر ہو گیا ہے؟ فرمایا میرے ابراہیم جی رب جلیل کی حکم ہے، فرمایا بچے نو نال للہ، بچے نو لے کے حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی اما جی ہاجرہ نو نال للہ اور اپنے بچے نو بھی نال للہ تے چل دے حضرت ابراہیم علیہ السلام اللہ آمدے نے نال میرے رب نے اپنا فرشتہ بھی بھیجے ہے۔ حضرت جبریل آئے راستہ دسن واسطے، آسمان تو آرڈر ہویا ابراہیم اپنا بچہ اسماعیل للہ تے اپنی بیوی ہاجرہ للہ انہاں نو اس جگہ تے چھڈ آ جتھے میں کہنا وا۔ حضرات او جگہ کیڑی ہے؟ او بیت اللہ وے۔ اللہ سب نو لے جائے، اللہ اسے سال ہی لے جائے۔ آسمان تو آرڈر ہویا ہے میرے ابراہیم جی رب جلیل، فرمایا بیوی بچے نو للہ تے جناب میں ایک فرشتہ بھی بھیج دیتا ہے۔ فرشتہ آ گیا ہے، حضرت ابراہیم علیہ السلام قرآن کی کہہ رہے ہیں ربنا انکا تعلم ما نخفی وما نعلن وما یخفی علی اللہ من شیء فی الارض ولا فی السماء الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ فرمایا اسماعیل نو لے لیا، اما جی ہاجرہ نو لے لیا، اللہ کتھے چھڑا؟ فرمایا جتھے جبریل آندا ایتھے چھڈیا۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت ابراہیم نے اما جی ہاجرہ نو لے آسمان بنیا تے چل دے آگے بیت اللہ دی جگہ تے، اجے بیت اللہ بنیا نہیں، پہلا بیت اللہ حضرت آدم نے بنایا ہے، ان تو اس تو پہلے فرشتیاں بنایا، پھر آدم نے بنایا، پھر حضرت ابراہیم نے بنایا۔ بیت اللہ بنیا نہیں اجے تے جدو آئے نے بچے چھڈن واسطے تے ویکھیا جنگل بھی آبان ہے، اللہ ایتھے چھڑ جاواں، اللہ انہاں دی حفاظتاں کون کرے گا؟ فرمایا خلیل تیرا رب جلیل کرے گا۔ پھر کی کیا ابراہیم جدوں چھڈ کے واپس ہونا پھر مڑ کے پیچھے ویکھنا نہیں،
کتے بچے دی محبت تے تیری محبت میری محبت تے غالب نہ آ جاوے کتے بچے دا پیار میرے پیار تے غالب نہ آ جاوے اللہ جی چھڑ دیتا ہے فرمایا ابراہیم سواری توڑ لے اما جی ہاجرہ پیچھے پیچھے نسیاں پج دیاں نے تے نال آندیاں کی نے کی دے حوالے کر کے ٹریاں پیاریا درندیاں دے جنگل وچ سانو اتاریا کی دے حوالے کر کے ٹریاں پیاریا درندیاں دے جنگل وچ سانو اتاریا کوئی ہوئی غلطی تے دسی پیاریا نبی مڑ کے پیشاں ڈٹھا نائی حضرت ابراہیم روئی جا رہے نے میرے ابراہیم دے جسم تے اونے لو نہیں اونے وال نہیں جنہیں میرے رب نے میرے ابراہیم دے کولو امتحان لینے امتحانات جنہیں لینے حضرت ابراہیم روئی جاندے نے تے پیچھا نہیں مڑ کے ویکھ رہے حضرات جدو نظراں تو جلوئے نا حضرت ابراہیم نے ہاتھ نہ اشارہ کیتا ہے اما جی آجرہ نو آندے نے اما جی آجرہ بول دے روندیاں کی آندیاں نے حضرت ابراہیم نو آندیاں نے اپنی مرضی نہ چھڑ کے چلے ہو کہ رب دی مرضی نہ چھڑ کے جا رہے ہو میرے ابراہیم نے اشارہ کیتا کہ اللہ دی مرضی نہ چھڑ کے جا رہے ہاں حضرت آجرہ اما جی آجرہ آندیاں نے ابراہیم علیہ السلام نو اگر تے رب دی مرضی نہ چھڑ کے جا رہے ہو تے چلے جاؤ ساڈا ذمہ دار ساڈا جناب ساڈیاں حفاظتاں کرن واسطے اللہ ہی کافی ہے اور میری ماں بہنوں پردے دے اندر بیٹھ کے سنن والیو عقیدہ رکھیا کرو ماں جی ہاجرہ جیسا اللہ بیٹا دوے گا بیٹا اسماعیل جیسا دوے گا رکھ ماں جی ہاجرہ جیسا رکھیا کر ایویں اپنے خاوند نو تنگ نہ کریا کر پریشان نہ کریا کر کتے سفر تے جان لگے ایویں خرچیاں دے مطالبے نہ کریا کر اضافی خرچیاں دے مطالبے نہ کریا کر حضرات ذرا توجہ کریا جے ماں جی جدوں یہ گل سنیے کہ میں جناب اللہ دی وجہ تو چھڑ کے جا رہا ہاں حضرات ماں جی کھلو گئیاں حضرت ابراہیم نو جام دیتا ہے حضرت ابراہیم جو نظراں تو جلوئے نا ایک پہاڑی دے پچھلے پاسے کھلو کے دعا کی کر دینے آندے نے اللہ میں اپنے بیٹے اپنی بیوی نو چھڑ چلا ماں اللہ اینا دیاں واسطہ بھی تو کرنیاں نے تے اللہ اینا نو رزق بھی دئی تے اللہ پھلان دا رزق عطا کری دا رزق عطا کری پھلا دا رزق اللہ عطا کری جاؤ اللہ توانو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے حضرات نہ پہاڑاں دے اتے کوئی چیز بھی نہیں اگدی لیکن دن بعد چو چڑھ دے دنیا دا او پھل جڑا کسے منڈی چو نہیں ملدا مکے دی منڈیاں دے اندر آوی جاندہ وے کنی موج عربیاں دی آج مکے نو دعا میرے خلیل دیئے تے مدینے نو دعا آمینہ دلال دیئے مکے نو دعا خلیل دیئے مدینے نو دعا حبیب دیئے تے بچیاں نو چھڑے ہے توجہ میرے رکھے آج بچیاں نو چھڑے ہے تے نال تھوڑیاں جیاں کھجوراں تے پانی دے دیتا ہے کچھ دن گزر دینے کھجوراں بھی ختم ہو جاندیاں نے تے پانی بھی ختم ہو گیا ہے اللہ اکبر کبیرہ تے کچھ دن گزرے نا پانی کھجوراں ختم ہو گیا حضرت اسماعیل رون لگ پے تے اما جی ہاجراں دو پہاڑیاں دے درمیان دوڑ دوڑ کے چکر لگان دیاں نے کیڑیاں پہاڑیاں ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم چکر لاندیاں نے کہ شاید کوئی قافلہ آ جائے تے کچھ کھان نو مل جائے کچھ پین نو مل جائے کوئی قافلہ لنگ دا ہوئے میں نہ کلو کچھ کھان نو للواں تے حضرت اسماعیل روئی جا رہے نے
روئی جا رہے نے، میرے اسماعیل روئی جا رہے ہیں تے اڈیاں زمین تے کسیٹی جا رہے نے۔ آسمان تو آڈر ہویا ہے جبریل جا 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 کے میرے اسماعیل دے پیران دے اندر اپنا پر تے مار کے آنا۔ حضرت جبریل آیا کہ پر مارے ہے تے پانی نکلنا شروع کر دیندہ ہے۔ اے پانی نکلے ہے تے میرے اسماعیل دی چھوٹیاں چھوٹیاں اڈیاں نو لگ جاندہ ہے۔ اے اللہ اکبر کبیرہ، اس پانی دا نام زمزم کی میں پہ گیا ہے۔ اماں جی حاجرہ ویکھیا پانی نکل رہے ہے، آ کے مٹی دی دیوار کرنی شروع کر دیتی، نالے ہمدے نے زمزم رک جا رک جا رک جا۔ آقا فرماندے نے اگر ماں جی حاجرہ نے زمزم نہ کیا ہوندا، اگر باڑ لگا کے روکیا نہ ہوندا، اے پانی جیڑا پورے عرب دے اندر ہی پھیل جانا سی۔ اللہ اکبر کبیرہ، اس پانی نو اڈی لگی ہے میرے اسماعیل دی، میرے ذبیح اللہ دی اڈی لگی ہے۔ اس پانی نو بھر کے اسی اپنے گھراں دے اندر لے کے اونے ہاں، کئی کئی سال پیا رہندا ہے، نہ اس پانی دا رنگ بدلدا ہے، نہ دا ذائقہ بدلدا ہے، نہ یہ دی خوشبو بدلدی ہے۔ بولو بدلدی ہے کیوں؟ اینو اڈی نبی اسماعیل دی لگی ہے تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے، او بدل سکدا ہے؟ بولو پھر میں کیوں نہ کہہ دیا علم نشرح لوکو سینہ میرے پیر دا۔ نبی دے سینے دی گل آئی، میں سینے دا ترجمہ کردہ جاواں، حضرات میں اپنی زبان دے اندر کہندہ جاواں علم نشرح لوکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ مدنی دے لباں تے کلام رب دا، کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا، بن کے رسول آیا کل جگ دا، پلی ہوئی قوم نو او سیدھے رائے پا گیا، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، جنتاں دے لوکو حقدار بن گئے۔ وہابی بھی نے آقا دے او یار بن گئے، جنتاں دے لوکو حقدار بن گئے، جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا، سید کونین دا تے جگ یوں تے چھا گیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت اسماعیل میں گل کر رہے سے نبی اسماعیل دی ایڈی لگی، اللہ پاک نے اس پانی نو عزتاں بخش دیتیاں۔ حضرات کچھ دیر گزر دیئے، کچھ سال گزرے نے میرے اسماعیل دی، ہجے عمر میرے اسماعیل دی 9 سال ہوئی ہے، 8 تو 9 سال ہوئی ہے۔ اللہ پاک نے خواب میرے ابراہیم نو دکھایا ہے، خواب دے اندر میرے ابراہیم بیندے کی نے کہ میں اپنے بیٹے اسماعیل نو اللہ دی راہ چ ذبح کر رہا ہاں۔ ایک خاندان دی اداواں نو میرے رب نے حج بنایا ہے۔ اما جی حاجرہ دی صفا مروہ نو کی بنایا؟ حج بھی بنایا تے عمرے دا حصہ بھی۔ کوئی وزیر اعظم ہوئے، کوئی وزیر اعلیٰ ہوئے، کوئی وزیر مشیر کوئی بھی ہوئے، صدر پاکستان ہوئے، صدر دنیا ہوئے، جب تک صفا مروہ دے درمیان سائی نہیں کرے گا اللہ دے نزدیک ہوگا حج تے عمرہ قبول ہی نہیں ہو سکتا، جب تک نہیں سائی کردہ۔ اور دوسرا قربانی بھی کی دی سنت ہے میرے ابراہیم علیہ السلام تے خواب آیا، خواب دے اندر ویندے کی نے میرے ابراہیم نے کئی سال تک کی کیا ربی حبلی من الصالحین، اللہ پتر دے دے، اللہ نیک بیٹا دے دے، کی کیا اللہ اللہ نیک پتر دے دے، اللہ بیٹا دے دے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اللہ 90 سال تک میرے ابراہیم نے اے صدا لگائی ہے، اگر کسے کو بیٹا نہیں اے وظیفہ تمہیں پڑھنا شروع کر دے اللہ پتر عطا کر دے گا۔ تے 90 سال تک میرے آدم نے میرے ابراہیم نے کیا ربی حبلی من الصالحین، تے آسمان تو آواز ہوندی ہے فبشرناہ بغلام
غلام حلیم، ابراہیم اسی پتر دیاں گے تینوں بردبار بیٹا دیاں گے، حلیم بیٹا دیاں گے۔ اللہ کنا کو حلیم ہوئے گا، اللہ کنا کو بردبار ہوئے گا۔ فرمایا میرے خلیل تو چھری پھیرن چ حلیم ہوئے گا، وہ چھری پھران چ حلیم ہوئے گا۔ حضرات آخری عمر چ اللہ نے پتر دیتا ہے تے نالی خواب کی ہوندہ ہے، میں اپنے بیٹے نو چھری پیا پھیرنا۔ ایک دن خواب آیا ہے، 2 دن خواب آیا ہے، 3 دن خواب آیا ہے، تیجے دن اپنے بیٹے کو مکے ہوندے نے تے آ کے بیت اللہ ادھوں بن گیا سی۔ بیت اللہ بنایا میرے ابراہیم نے، مزدوری میرے اسماعیل نے کی تھی ہے۔ اللہ اللہ تے اپنے بیٹے کو لائے نا، آ کے اپنے پتر نو کہن لگے اوے بیٹا فلما بالغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ قرآن سن لے تے اپنے سینیاں نو ٹھار لے۔ حضرت ابراہیم میرے پتر میں نو 3 دن خواب آ رہا، میں تینوں اللہ دی راہ چ ذبح کر رہا ہاں۔ تے بیٹا کی آندا ہے ابا جی نبی دا خواب بھی وہی ہویا کردا ہے، ابا جی جو توانو خواب آ رہا ہے قرآن کہہ رہا قال یا ابت افعل ما تؤمر، ابا جی جو تانوں خواب آیا ہے کر گزرو۔ اگر آج دا بیٹا ہوندا تے پٹھا ہی جواب دیندا نا۔ بڑے خوش قسمت و باپ نے جنہ دی اولاد جنہ دے کنٹرول چ، بڑے خوش قسمت و باپ نے جنہ دی اولاد انہاں دی مسنت تے وے۔ آج دا کوئی بیٹا ہوندا ہوندا ابا مینوں بھی خواب آیا میں تینوں ٹوکا پھیرنے ہاں، کی کیا ہے قال یا ابت افعل ما تؤمر، ابا جی جو خواب آیا کر گزرو۔ کیوں یہ گل کہی ہے؟ میرے ابراہیم نے پوری زندگی اپنے کافر بے ایمان باپ نو یا آباتی کیا ہے، جدو اپنی باری آئی تو پتر نے بھی کی کیا یا آباتی فعل ما تؤمر۔ یہ تو پتا چلتا ہے جس ٹوپے دینا اس ٹوپے لینا بھی ہے۔ بڑی مشہور مثال ہے، ایک بندہ گیا اپنے ابے نو روڑن، انہوں نے کہا پتر تھوڑا گاں کر کے روڑے تھے میں اپنا روڑیا، تو وہ واپس لے آیا گھر، انہوں نے کہا میں ابا تینوں روڑ کے آگے آ جاندہ، باپ پوچھا لگا میں روڑیا کیوں نہیں آندا، میں روڑندا مینوں روڑن والے بھی جم پینے سن۔ اور خدا را نوجوانوں اپنے والدین دی قدر کرو، باپ دی عزت کرو۔ ماں دے بارے کسے حدیث نہیں آیا، باپ دے بارے کلیئر کٹ حدیث ہے، باپ اپنی اولاد دے بارے جدو ہاتھ چکدا اللہ خالی نہیں موڑتا۔ تے ماں دے قدمہ تھلے جنت بالکل ہے، لیکن باپ جنت دا دروازہ کلیئر کٹ حدیث ہے۔ اور آئیے ماں صرف سڑ دی ہے چولہے اگے، پیو سڑدا جون جولائی اگست گرمیاں، ایک باپ سڑدا تے ایک نسل پل دی۔ قدر کرو۔ اچھا پتر تینوں کوئی مسئلہ نہیں ہے باجی، مینوں کوئی مسئلہ نہیں۔ اما جی حاجرہ نو کیا میرے پتر اسماعیل نو تیار کر دے، ایک رسی نال لے لی تے ایک چھری نال لے لی، تے کدھر تر پے نے؟ بولو کس میدان وال گئے نے؟ تانوں بھی پتہ ہونا چاہیے کس میدان چ گئے نے؟ منا دے میدان چ گئے جتھے حاجی قربانیاں کردے نے، جتھے 10 ذوالحجہ نو قربانیاں ہونی حج پڑھیا جانا۔ منا وال نکلے تے ادھروں شیطان جیڑا ہے وہ حضرت اسماعیل کو لوندا ہے، حضرت ابراہیم کو پہلے آیا جمرہ اولا تے آ کے آندا ابراہیم اللہ نے تینوں بڈھے وارے پتر دیتا ہے، انہوں کیوں ذبح کرن لگا؟ تے میرے ابراہیم نے 7 پتھر چوکے انہوں مارے نے۔ پھر جمرہ وسطیٰ تے ہوندہ ہے حضرت اسماعیل دے کول آ کے آندہ اسماعیل اپنے باپ دی انگلی چھڑوا کے ناس جا پتہ ہی کتھے لے کے جا رہے ہیں؟
ذبح کرن واسطے لے کے جا رہا، بھج جا نس جا اپنے باپ نو چھڑ کے، تے پھر 7 پتھر مارے۔ اس طرح 3 مقامات تے آیا ہے، 3 مقام، تیجی دفعہ جمرائے اولا وسطی اخرا تے ہوندہ ہے، اب اتھے بھی 7 پتھر میرے ابراہیم نے اٹھا کے مارے نے۔ آسمان تو آواز ہوندی ہے، خلیل تیری ادا اتنی پسند آئی ہے، میں قیامت تک حج دا حصہ ہی بنا دیتا ہے۔ جننے بھی حاجی ہون گے جدوں تک 21 کینکریاں شیطاناں نو نہیں مارن گے، میں حج قبول ہی نہیں کراں گا۔ مار دینے حاجی کے نہیں، 3 دن مار دینے 21 کینکریاں۔ کئی ساڑی پٹھان قوم جا کے لتر مارن دی ہوندی، جتیاں بھی مار دے۔ اے بھی حج دا حصہ بنیا تے ادائے خلیل اللہ بنیا، خاندان خلیل اللہ بنیا۔ ادھر دال نہ گلی تے اے شیطان جیڑا ہے بھجدا بھجدا اما جی ہاجرہ کول ہوندا ہے، پتہ ہی اسماعیل نو ابراہیم کسے لے گیا ہے، وہ ذبح کرن واسطے لے گیا۔ کنے کیا ذبح کرنا ہے؟ ادھر رب نے انہوں آکھیا ذبح کرنا۔ اللہ اکبر۔ تے ماں جی ہاجرہ کی آندیاں نے، اور پردے چ بیٹھ کے سنن والی میری ماں بہنوں، عقیدہ ماں جی ہاجرہ جیسا بناؤ۔ اما جی ہاجرہ آندیاں، ایک بیٹے دی جگہ جے کر ہوون لکھ ہزاراں، ایک بیٹے دی جگہ جے کر ہوون لکھ ہزاراں، میں حکم الہی کارن ایک ایک کر کے واراں۔ اے تے ایک پتر 1000 اسماعیل 100 بھی ہوئے، لکھ بھی ہوئے، تاں بھی اللہ دے حکم تو قربان کر دی۔ اللہ اکبر۔ ادھر مناد میدان سے پہنچے تے تفسیر مظہری دے اندر مولانا ثناء اللہ پاڑی پتی نے لکھے ہے کہ حضرت ابراہیم نے اپنے بیٹے اسماعیل نو سامنے بٹھایا تے بیٹا اسماعیل کی آمدہ ہے، ابا جی اپنی آنکھاں تے پٹی بن لے آجے، کیتے بیٹے دی محبت چھری پھیر دیں، اللہ دی محبت تے غالب نہ آ جائے۔ تے چند وصیتاں کی دیں، ابا جی پہلی وصیت حضرت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی، اوہ تسیو کمزور متا وڈے نہ کائی، تسیو کمزور متا وڈے نہ کائی، ہوئے تکلیف میرے تائیں۔ دوجی وصیت حضرت بنو لتا بابی میریاں، زیبا دے ویلے تڑفاں 4 چفیریاں، اوے خون نہ پہ جائے اتے چادراں تیریاں، ہواں بے ادباں وچوں نائی۔ تیجی وصیت حضرت تہاڈی عمر وڈیری ہے، تہاڈے ہتھی ہن موت آونی میری ہے، صبر کمایو رکھیو وڈی دلیری ہے، صبر بغیر چارہ نہیں۔ چوتھی وصیت حضرت بھول نہ جاونا، میرا سلام میری ماں نو پچھاونا، آن کے چھیتی ٹور چلیا پرونا، خدمت دا موقع ملیا نہیں۔ پنجویں وصیت حضرت کرم کماویو، لہو بنا کرتا میری ماں نو پچھاویو، صبر کماوے نصیحت فرماویو، صبر بغیر چارہ نہیں۔ چھویں وصیت حضرت میرے حامی جو میرے نال سن کھیڑ دے،
پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے آن گے کر ساڑے ٹیل دے اگ لگے گی اماں دائی 7ویں وصیت حضرت جے پوچھن بچہ کتے گوایا آکھیو میں او دے کول چھڑ آیا جو تے تھوں تے میں تھوں رکھ چنگا رکھے گا سایائی جو تے تھوں تے میں تھوں چنگا رکھے گا سایائی ضائع کرے گا ہرگز نہیں۔ حضرت اسماعیل نے حضرت ابراہیم نے اندھے منہ کر کے لٹھا لیا تے منہ قبلے رخ کر دیتا ہے تے گردن تے چھری رکھی ہے تے ادھروں اعلان ہویا فرمایا میرے خلیل میرے جبریل جی رب جلیل فرمایا جنت دے وچوں دمبا لے جا جڑا آدم دے بیٹے حبیل نے میری راہ دے اندر ذبح کیتا سی او دمبے دا نام علماء نے سفید رنگ دا دمبا دا نام علماء نے جریر نامی دمبا دسیا ہے فرمایا جبریل جی رب جلیل فرمایا دمبا لے جا تے جا کے میرے ابراہیم دی چوری تھلو میرے اسماعیل نو کڑ لوی تے سانجے نالو دمبے نو تھلے لٹا دوی۔ میرے ابراہیم نے چوری پھیری اپنے بیٹے دی گردن تے میرے ابراہیم نو یہ نہیں پتا کہ تھلے بیٹا لیٹے ہے کہ دمبا لیٹے ہے اپنے والو چوری پھیری کدے گلے تے بیٹے دے گلے تے چوری پھیری ہے۔ اللہ اکبر کبیرہ میرے دوستہ ہے بڑا ہی مشکل وقت ہویا کردہ ہے ہر چیز دی قربانی تے بندہ دے سکتا پر اولاد دی قربانی نہیں دے سکتا۔ میرے ابراہیم نے چوری پھیری ہے حضرت اسماعیل دے گلے تے چوری چل دی نہیں اے تے گلا گلاب دیاں پتیاں تو بھی زیادہ نرم ہے چوری چل دی کیوں نہیں گل پھیرو ہی آ گئی جدوں فطرت دے مقابلے چ قدرت آ جائے فطرتاں جواب دے جایا کر دیاں نے چوری آندی ہے خلیل میں تیری مننا یا رب جلیل دی مننا مینوں اجے آرڈر ہی نہیں ہویا کہ میں چلنا ادھروں دمبا آیا حضرت اسماعیل نو چلو کڈیا جاندا ہے دمبا تھلے لٹا دیتا جاندا ہے چوری چل پئی ہے میرے ابراہیم نو نہیں پتا کہ بیٹے دے گردن تے چوری چلی کہ دمبے دی گردن تے چلی ہے میرے ابراہیم نے پٹی کھولی ہے اللہ اکبر کبیرہ ادھر کی ہے چھوٹی جی عمر دے اندر میرے رب نے آکھیا ابراہیم اپنی قوم نو واز کر دے اللہ کر دیتا ہے اللہ تیرے امتحانہ چ پاس ہو گیا کہ نہیں ہویا فرمایا ابراہیم اجے نہیں ہویا اپنے باپ نو واز کر دے باپ نو کیتا اللہ پاس ہو گیا فرمایا نہیں انہاں دے بتاں نو توڑیا اللہ پاس ہو گیا نہیں اللہ چیخا چ چھال مار دے اللہ پاس ہو گیا میں چیخا چ چھلانگ لگا کے فرمایا ابراہیم نہیں ان نمرود دی عدالت دے اندر جا کے میری وحدانیت دا ڈنکا بجا دے اللہ پاس ہو گیا فرمایا نہیں اپنا علاقہ چھڑ جا اللہ تیرے کاغذاں چ پاس ہو گیا فرمایا نہیں بیوی بچے جا کے مکے چھاڑیا بیت اللہ دے اندر چھاڑیا جنگل بیابان دے اندر چھاڑیا اللہ پاس ہو گیا وہاں فرمایا نہیں میرے ابراہیم نہیں پاس نہیں ہوئے تے جدوں بیٹے دی گردن تے چھری رکھی ہے تے قرآن کی کہہ رہے ہے فلما اللہ آسمان تو بولے فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ایا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین انا ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الاخرین سلام علی ابراہیم سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین انہو من عبادنا المؤمنین۔ اللہ ہن پاس ہویا کہن دی لوڑ بھی نہیں پئی اگے آندے اللہ میں تیرے امتحان چ پاس ہویا اگو جواب نہیں آیا تے ہن بیٹے دی گردن تے چھری رکھی ہے تے جواب کی ہوندا ہے او ابراہیم فلما اسلم وتلہ للجبین میرے ابراہیم سوچو 100 نمبر لے کے پاس ہو گیا بیٹے دی قربانی دے کے سوچ 100 نمبر لے کے
تو ہوں دو گلاں اگلیاں نے، ایک تے ابراہیم کل قیامت تک جنیاں قربانیاں بھی ہون گیا تینوں برابر دا ثواب ملے گا۔ اگر چھری بیٹے دے گلے تے چل جاندی ساڈے جو پتر کنے دینا سی ہر سال؟ دے سکنا سی کسے نے بھی نہیں دینا۔ ایتھے تے اللہ معاف کرے لو کہ قربانی نہیں جان بوجھ کے کر دی۔ ایک گل کہ میں قربانی جنیاں بھی ہون گیا قیامت تک تینوں ثواب ملتا رہے گا۔ اسماعیل گل گلا مینوں کی اجر ملے گا؟ فرمایا اسماعیل تیری لڑی دے وچوں آخری نبی لے آ کے نبوت دا دروازہ بند کر دیاں گا۔ اللہ اے سیرت ابراہیم علیہ السلام دے کچھ پہلو سن جو کہ 3-4 جمعہ بیان کیتے نے، اور اللہ پاک کو دعا کریے اللہ سانو سن کے سنا کے عمل کرنے توفیق عطا فرمائے۔ دوسرا جڑے 10 ایام نے جڑے چل رہے نے، اے ذوالحجہ دے پہلے 10 ایام جڑے شروع ہو گئے نے، انہاں دے متعلق 2-4 حدیثاں، بلکہ قرآن دی آیت والفجر والیال عشر، انہاں راتاں دی میرے رب نے قسم چکی ہے، یہ عام راتاں تے ہو نہیں سکدیاں، عام دن تے ہو نہیں سکدے۔ اور دوسری بات جنہاں میرے دوست احباب نے قربانی کرنی ہے نا، انہاں واسطے لازم ہے کہ وہ اپنے ہتھاں دے ناخن اور سر دے وال جڑے نو نہ کٹوان، نہ ہتھاں دے ناخن کٹن، نہ بغلاں اور زیر ناف بال اتارن، جسم دے کسی بھی حصے تو کوئی بال نہیں اتارنا، اور اپنا ناخن بھی نہیں کٹنے۔ جدو قربانی کر لو گے پھر انشاءاللہ کٹاں گے آپ، اور انشاءاللہ پھر اپنی جو ہے اللہ پاک ساڈی قربانیاں جو ہے قبول کرن دی بھی اللہ ساڈی قبول کرے اور سانو کرن دی توفیق عطا فرمائے۔ پہلی بات کہ انہاں ایام دی اللہ پاک نے قسم اٹھائی ہے، یہ عام ایام نہیں۔ دوسری بات جڑا بندہ قربانی دا ذہن رکھدا ہے، صحیح مسلم اور جامع ترمذی 2 کتاباں دی حدیث بھی صحیح امام البانی نے صحیح اس حدیث نو کیا ہے کہ اپنے ناخن اپنے بال نہ کٹے، اپنے جسم دے کسی حصے تو بھی بال نہ اکھاڑے۔ اکھاڑنا مطلب پٹنا ہوندا ہے، نہ داڑھی دا بال کوئی پٹے، داڑھی دا بال ویسے بھی نہیں اتارنا چاہیے، ویسے بھی نہیں پٹنا چاہیے۔ نبی پاک نے فرمایا داڑھی نو معافی دے دیو۔ کئی بندے تھلوں خط کران گے، تھلوں کٹن گے، اور بھائی داڑھی دا کیوں قتل کر دیو؟ نبی دی سنت ہے۔ تانوں نبی دا چہرہ پسند نہیں؟ پسند ہے کہ نہیں نبی دا چہرہ؟ اس واسطے داڑھی نو چھڑ دیو۔ 50-50 60 70 سال عمرہ ہو گئیاں نے، پھر بھی اسی داڑھی کٹانے ہیں، موت دا کوئی پتہ نہیں کس وقت آ جائے۔ 2 باتاں، اور تیسری بات ان ایام دے اندر تکبیرات دا اہتمام کرو۔ اللہ اکبر پڑھو یار منا، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ وبکرۃ واسیلہ، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔